حضرت خواجہ بختیار کاکی سیانے بندے نے پتہ ہے جی مغلیہ حکومت گزری ہے کنے سال مغلاں دی بادشاہت رہی ہے انہاں مغلیاں دے جڑے مغلاں دے پیر سن انہاں دا نام حضرت خواجہ بختیار کاکی ہے حالانکہ آپ دا اصلی نام قطب الدین سی تے کاکی کیوں آپ نو آکھیا جاندا ہے ہندی زبان دے وچ کاکی روٹی نو آکھیا جاندا ہے کاکی روٹی نو آکھیا جاندا ہے تے حضرت خواجہ صاحب دے والدین دونوں آپس پلاننگ کرتے ہیں اسی اپنے پتر دی انج تربیت کرنی ہے اللہ دا ولی بن جائے اللہ دا یہ دونوں ماں باپ اپنے بچے دے بارے مستقبل فیوچر پلاننگ ہو رہی ہے ساڈی فیوچر پلاننگ کچھ ہور نے کتے تا کتے ملکاں وچ بندہ پہنچ جاندا ہے لیکن ادھر دیکھو فرمایا نہیں اسی ایسی اپنے بچے دی پلاننگ کرنی ہے ایسا ایدا فیوچر بنا کے جانا ہے کہ لوکی رہندی دنیا تک میں ساڈے بچے دے نعرے مارتے رہن حضرت خواجہ بختیار کاکی دی اماں جی فرماندیاں نے اپنے شوہر کو آکھدیاں نے اے میرے سر دے سائیں میں اپنے پتر دی تربیت صبح تو شروع کر دینی ہے تو ماں باپ جدو لڑائی جھگڑا ہی کرتے رہنے پھر بچیاں تک کی تربیت ہو فرمایا نہیں بچیاں دی خاص توجہ دیو وہ گھر وچ ہو جائے تو ماں باپ نو چاہیے محتاط ہو کے بچیاں دے سامنے لڑائی جھگڑا نہ ہوئے یہ دے وچ فرمایا بچے دے دل وچ نفرت بیٹھ جاندی نہیں حضرت خواجہ صاحب دی اماں جی نے فرمایا کہ میں اپنے پتر دی انج دی تربیت کرنی ہے کہ اللہ دا ولی بن جاوے انہاں کیا اچھا توجہ دے نال گل سننے والی خواجہ صاحب دی والدہ صاحبہ فرماندیاں نے میں صبح تو اپنے بچے دی تربیت کرنی ہے حضرت خواجہ صاحب مدرسے قرآن پاک پڑھنے واسطے گئے نے جدوں مدرسے پاک سے وچوں قرآن پاک دی تلاوت کر کے اپنے گھر وچ آندے نے آ کے عرض کردے نے اماں مینوں بھوک لگی ہے اماں مینوں پیاس لگی ہے اماں میں پانی پینا ہے اماں میں روٹی کھانی تربیت شروع ہو گئی والدہ صاحبہ فرماندیاں نے پترا رب دے کولوں منگ جیڑا رب سانو روٹی دیندا ہے تینوں بھی روٹی دے گا گل پلے بن کے لے جنا گل نو ضائع نہ کرنا گل پڑھی لکھی ہے خواجہ صاحب دی والدہ صاحبہ فرماندیاں نے پترا وضو کر کے مصلی بچھا کے اللہ کریم دی بارگاہ وچ سجدہ کر کے نماز ادا کر نماز ادا کرنے تو بعد اللہ کریم دی بارگاہ وچ دعا کر مولا مینوں بھوک لگی ہے مینوں روٹی بھی عطا فرما مینوں پیاس بھی لگی مینوں پانی بھی عطا فرما لوگوں خواجہ صاحب دی والدہ صاحبہ نے فرمایا پترا مصلی بچھا کے نماز پڑھنا شروع کر دے ہن خواجہ صاحب دی والدہ صاحبہ ادھروں اپنا کم شروع کر دیتا ادھروں میرے خواجہ صاحب نماز پڑھتے جا رہے نے ادھروں خواجہ صاحب دی والدہ صاحبہ نے کھانا تیار کر کے دراز دے وچ کھانا رکھ دیتا جدو خواجہ صاحب نے دعا منگی مولا مینوں بھوک لگی ہے مولا مینوں روٹی عطا فرما مولا مینوں پیاس لگی مینوں پانی عطا فرما لوگوں توجہ نال سننا کیویں ماں پے اپنے اولاداں دی تربیت کردے نے ایک ماں کڈا بڑا کردار ادا کردی ہے ایک ماں اپنی بچی دی کڈی پیارے انداز نال تربیت کردی ہے کیونکہ ماں دی گود سب تو پہلی درس گاؤندی ہے ہن خواجہ صاحب دی اماں جی نے کھانا تیار کر کے دراز دے وچ بند کر دیتا جدو میرے خواجہ صاحب نماز تو فارغ ہوئے نے عرض کردے نے اماں کھانا کتے وے فرمایا پترا رب دے کولوں مانگ رب تینوں روٹی دے گا چل کمرے دے وچ چلا جا نال رب دے کولوں منگدا جا جدوں خواجہ صاحب کمرے دے وچ گئے نے اماں روٹی کتے وے فرمایا رب دے کولوں مانگ آپ نے پھر تربیت کیتی فرمایا پترا دراز کھول جس ویلے دراز کھولیا گرما گرم کھانا موجود ہے میرے خواجہ صاحب نے روٹی کھانی شروع کیتی نالے روٹی کھاندے جا رہے نے نالے عرض کردے نے اماں اے روٹی رب نے دتی ہے اے روٹی اللہ نے دتی فرمایا ہاں پترا اللہ نے روزی روٹی دیتی ہے اے پانی بھی اللہ نے عطا کیتا ہے پترا تینوں روٹی بھی نماز دے صدقے لبھی ہے پترا تینوں ٹھنڈا پانی بھی نماز پڑھی ہے تا لبھی یعنی دسیا کہ اپنی اولاد دی کیسے تربیت کرنی لوگوں خواجہ صاحب دی والدہ صاحبہ فرماندیاں نے ہر روز میرا معمول ہے 2 تو 3 مہینے مینوں لگ گئے نے ہر روز میں کرنا لیکن ایک دن مینوں بھول گیا میں رشتے داراں دے کول گئی کسے کام دے سلسلے دے وچ مینوں یاد نہ رہیا کہ میرے پتر دے مدرسے اول دا ٹائم ہو گیا آ فرماندیاں نے میں لیٹ ہو گئی جدوں میں لیٹ ہو گئی راستے دے وچ ہزاروں قطار روئی جا رہی ہیں میری آنکھاں دے وچ آنسو برسدے نے مولا میں تے اپنے پتر نوں نماز واسطے تیار کیتا سی ایک روٹی دی لالچ دے کے کہ میرا پتر 5 ویلے دا نمازی بن جاوے میرا پتر قرآن پڑھن والا بن جاوے میرا پتر حافظ قرآن بن جاوے میرا پتر عالم دین بن جاوے میرا پتر سرکار دا غلام بن جاوے آج ہر بندہ بلانگا کہتا ہے میرا پتر ڈاکٹر تے انجینئر فلاں کو فلاں بن جاوے میں کہ کدی اپنی فیوچر پلاننگ دے وچ اے وی شمار کریا کر میرا پتر حافظ قرآن ہوے گا دنیا دی ڈگریاں ایک پاسے ہون گیاں قبر دے اوتے نہ بایو نہ کیمسٹری نہ فزکس نہ میتھ کا مانی ہے پتر حافظ قرآن ہوے گا او قبر تے کھلو کے اللہ
جائے گا۔ خواجہ صاحب دی والدہ صاحبہ فرماندیاں نے میں روندی جا رہی ہاں، اللہ دی بارگاہ میں التجا کر دی مولا میں تیری بندی اپنی اولاد دی تربیت کر دی کہ نمازی بن جاوے، حافظ قرآن بن جاوے، عالم دین بن جاوے، مولا اج اپنی بندی دی لاج رکھ لئی، اج میری لاج رکھ لئی۔ خواجہ صاحب دی والدہ صاحبہ فرماندیاں نے لوگو جد میں تھوڑی جی دیر تو بعد اپنے گھر دے وچ پہنچی ہاں کی ویکھیا اے میرا پتر بڑی سکون دی نیند ستا ہے، بڑے سکون دے نال ستے پے نے۔ آپ دی والدہ فرماندی میں آ کے پتر نوں بوسا دیتا، فرمایا پتر تینوں بھوک لگی ہونی ہے، پتر تو پانی پینا ہونا ہے، میرا پتر مینوں معاف کر دی میں لیٹ ہو گئی سا، فلاں کر گئی سا، پتر میں لیٹ ہو گئی، پتر چل اٹھ جلدی کر، پتر نماز پڑھ لے، جلدی کر نماز پڑھ لے، تو پتر روٹی لبے گی، پتر اٹھ کے نماز پڑھ لے۔ تو خواجہ صاحب فرماندے امی مینوں تو بھوک ہی نہیں، مینوں تے خواجہ صاحب دی والدہ صاحبہ فرماندی ہے پترا تو روٹی کتھوں کھادی ہے، نہ تو پانی پیتا نہ تو روٹی کھادی، تو تے ستا پیا ہے، تو کنج دیاں گلاں کردا ہے۔ خواجہ صاحب فرماندے نے اماں میں جس ویلے گھر وچ آیا سا میں کی ویکھیا میری اماں جی گھر وچ موجود نہیں، اماں جی میں وضو کیتا ہے، مصلی بچھا کے نماز پڑھنی شروع کر دیتی ہے، نالے دعا منگنی شروع کر دیتی، مولا مینوں بھوک لگی ہے مینوں روٹی عطا فرما، مولا مینوں پیاس لگی ہے، مولا مینوں ٹھنڈا پانی عطا فرما۔ عرض کر نہیں اماں میں جس ویلے مصلی چکیا ہے، مصلی چک کے جا کے میں دراز کھولیا ہے، اماں جس ویلے دراز کھولیا ہے اس دراز دے وچ گرما گرم روٹی بھی ہے تے ٹھنڈا پانی بھی ہے، گرما گرم روٹی بھی ہے، سالن بھی موجود ہے، ٹھنڈا پانی بھی موجود ہے۔ پر اماں ایک گل کراں گل بڑی ڈاڈی ہے، اماں اگے روٹی کھاندا سا اتنا مزہ نہیں آندا سی، اگے پانی پیندا سا اتنی چس نہیں سی آندی اماں، پر جڑا اج سالن کھادا ہے اماں، جڑی اج روٹی کھادی ہے اج جڑا پانی پیتا ہے اتنی کدی چس نہیں آئی۔ اماں اج جڑی روٹی میں کھادی ہے تو ہے ہی بڑی مزیدار سی، تے اماں جی دی اکھاں چ آنسو آ گئے، اد گادیاں نے مالکا شکر ہے تو میری لج رکھ لئی، فرمایا پترا اگے روٹی میں پکا کے رکھ دی ساں کہ میرے پتر نو نماز دی عادت بن جاوے، تے پترا اج اونے روٹی دتی ہے جیڑی تو نماز پڑھدا ہے۔